وحده لا شريك له ونشهد أن محمدا ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولما جاءهم كتاب من عند الله مصدق لما معهم وكانوا من قبل يستفتحون على الذين كفروا فلما جاءهم ما عرفوا كفروا به فلعنة الله على الكافرين. آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. یا رسول اللہ انظر حالنا یا رسول اللہ انظر حالنا یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننی فی بار غم مغرق خذ یدی ساحل لنا اشکالنا رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی ان اللہ وملائکتہ يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. باواز برند محبت نال سا پڑھی الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا رحمۃ للعالمین. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا رحمۃ للعالمین. اللہ رب العزت کی حمد و ثنا تو بعد آقا نامدار مدنی تاجدار محبوب پروردگار امام الانبیاء علیہ تحیت و ثنا دی بارگاہ عالیہ دے اندر درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد میرے عزیز دوستو بزرگوں بھائیوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. عزیزان گرامی، ماہ جمادی الاول کا پہلا جمعۃ المبارک ہے اور پاڑے سامنے قرآن مجید فرقان حمید دی آیت کریمہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے. دعا ہے اللہ کریم حق بیانی کی توفیق عطا فرمائے اور میں نو سنا کے تانوں سن کے اللہ سب نو عمل دی توفیق عطا فرمائے.
عزیزان گرامی، نبی اکرم نور مجسم شفیع معظم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے نام اسم گرامی محمد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ دی برکات اور عظمت کے بارے چند بات عرض کرانگا۔ دعا ہے کہ اللہ کریم حق بیانی دی توفیق عطا فرمائے اور مینو سنا کے تانوں سنی اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ عزیزان گرامی، میرے آقا امام الانبیاء سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا نام نامی اسم گرامی محمد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی عظمت، برکات ایسا ہے کہ نبی اکرم نور مجسم شفیع معظم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی آمد تو پہلا جتنے بھی نبی رسول پیغمبر آئے نے، کسی نبی رسول پیغمبر دے نام دی اینی برکت نہیں جنی کہ اللہ نے میرے آقا دے نام دی برکت عطا فرمائی ہے۔ میرے آقا امام الانبیاء سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بلکہ تمام رسولہ پیغمبراں نبیاں دی ناماں دی برکت نو جمع کیتا جاوے تے میرے آقا امام الانبیاء دے نام دی برکت دی زکات بن گئی ہے۔ میرے آقا امام الانبیاء سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے نام پاک دا مقام یہ ہے، امام الانبیاء دی آمد تو پہلا امام الانبیاء سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ہجے دنیا تے تشریف نہیں لے کے آئے۔ آپ دی ولادت باشہادت نہیں ہوئی، آپ نے ہجے اعلان نبوت نہیں فرمایا۔ میرے آقا امام الانبیاء سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے نام نامی اسم گرامی دے وسیلے نال حضرت آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک جتنے بھی اللہ دے رسول نبی پیغمبر آئے نے، سارے اللہ دے نبی رسول پیغمبر میرے آقا امام الانبیاء دے نام نامی اسم گرامی آپ دے وسیلہ پاک نال دعا کرتے سن، اللہ دعا قبول فرما لیتا۔ بلکہ صرف نبی رسول پیغمبر نہیں، جتنے بھی نبی رسول پیغمبر آئے نے، تمام نبیاں رسولہ پیغمبراں دیا امتاں جدو بھی کسی نبی نے کفر دے نال جنگ کیتی، کفر دے نال مقابلہ کیتا، اپنی امت نو نہ لے کے کافراں دے نال جنگ کیتی ہے، جہاد کیتا وے، اور اس جنگ اور اس جہاد کے اندر جس ویلے میرے آقا امام الانبیاء دے نام نامی اسم گرامی محمد دا رب دی بارگاہ کے اندر وسیلہ پایا وے، اللہ نے فتح عطا فرما دی۔ اللہ دا قرآن گواہ وے
حدیث پاک ہوئے کہ آکھیں گے جی یہ ضعیف ہو گئی ہے، اللہ دا قرآن ضعیف نہیں ہو سکتا۔ اللہ دا قرآن موجود ہے، اور جس نبی دی آمد تو پہلا، جس نبی دی ولادت تو پہلا او دے نام دی برکت دے نال، او دے نام دے وسیلے دے نال دعا کی جاوے تے اللہ قبول کر لیندا ہے۔ اس نبی دی آمد تو بعد جس بندے دے، جس نبی دے نام دی وجہ تو اللہ دعا قبول کردا وے، اگر اس نبی دا وسیلہ پا جاوے تو پھر کی عظمت اور مقام ہوگا۔ جس نبی دی آمد تو پہلا او دے نام دا وسیلہ اللہ قبول کردا رہا وے، اس نبی دی آمد تو بعد اگر اس نبی دا وسیلہ پاو تو پھر اب کس طرح خالی موڑے گا؟ بلکہ اللہ دا قرآن پڑھنے ہیں، اللہ دے قرآن نے اعلان فرمایا سورہ بقرہ اور آیت نمبر 99 میں، 1-90 99 آیت نمبر ہے، اللہ کریم نے فرمایا وَلَمَّا جَاءَهُمْ کِتَابٌ مِّنْ عِندِ اللَّهِ مُصَدِّقٌ لِّمَا مَعَهُمْ وَكَانُوا مِنْ قَبْلُ يَسْتَفْتِحُونَ عَلَى الَّذِينَ كَفَرُوا فَلَمَّا جَاءَهُمْ مَا عَرَفُوا كَفَرُوا بِهِ فَلَعْنَةُ اللَّهِ عَلَى الْكَافِرِينَ۔ فرمایا او نبی آیا وے جدی آمد تو پہلے، جدی ولادت تو پہلا تسی جنگاں دے اندر جا کے وسیلے نال وسیلہ پا کے دعا کردے سو، جس نبی دے نام دے واسطے پا کے دعاواں کردے سو تے اللہ تانوں فتح عطا فرماندا سی۔ فرمایا جدو او نبی آ گیا تے تسی منکر ہو گئے ہو۔ اللہ دا قرآن ہے، فرمایا یستفتحون علی الذین کفروا، فرمایا میں دعاواں تہاڈیاں قبول کرنا سو دے وسیلے دے نال، تے ہن جدو آ گیا تے تسی منکر ہو گئے ہو، ہن منکر ہو گئے ہو۔ فرمایا فَلَمَّا جَاءَهُمْ مَا عَرَفُوا كَفَرُوا بِهِ، فرمایا حالانکہ تسی پہچان دے ہو کہ وہی نبی ہے جہدے وسیلے نال تہاڈیاں دعاواں قبول ہوندیاں رہیاں نے۔ اللہ فرمایا حالانکہ تسی جانتے بھی ہو، پہچانتے بھی ہو، تانوں پتہ بھی ہے کہ اے وہی نبی ہے جہدے وسیلے نال تہاڈیاں دعاواں قبول ہوندیاں رہیاں نے۔ فرمایا ہو تسی منکر ہو گئے ہو۔ فرمایا فلعنۃ اللہ علی الکافرین، تو فرمایا جڑے منکر ہو گئے نے انہاں تے اللہ دی لعنت ہو گئی ہے۔ منکرات اللہ دی لعنت ہے۔ میرے اللہ نے، میرے خدا نے، میرے وحدہ لا شریک مالک نے اس نبی دے وسیلے نال دعاواں پہلے قبول کیتیاں نے، تو فرمایا ہون کیوں منکر ہو؟ ہونا دے وسیلہ نہیں، سیدھا ہی جانا چاہیے، ہون ڈائریکٹ ہی جانا چاہیے وے، وسیلہ دی ضرورت کوئی نہیں۔ فرمایا ہون کیوں منکر ہوئے ہو؟ ہون کیوں منکر ہوئے ہو؟ پتہ چلیا جڑے لوگ نبی پاک علیہ السلام دے وسیلے دا انکار کرتے نے، نبی پاک علیہ السلام دے وسیلہ پاک دا منکر نے، جڑے مانتے نہیں وسیلے نو، وہ اللہ دے قرآن دے منکر ہے، اور اللہ نے انہاں نو منکر آکھیا وے، اور فرمایا کہ اللہ دی انہاں تے لعنت۔ پتہ چلیا حق تے ہوئی ہے جڑا نبی پاک علیہ السلام دے وسیلے نو مندا ہوئے گا۔
بھی اللہ دا قرآن ہے، میری گل ہوئے تو غلط ہو سکتی، کوئی حدیث ہوئے تو آخر ضعیف ہو گئی ہے، بھی اللہ دا قرآن تے ضعیف نہیں نا، اللہ دا قرآن آندا وے۔ فرمایا انہاں تے لعنت ہے جڑے وسیلے دے منکر نے۔ میرے آقا امام الانبیاء دے غلاموں، حضرت آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک تمام نبی نبیاں دیا امتاں نہیں، نبیاں دیا امتاں تے امتاں نے، تمام نبی بھی میرے آقا امام الانبیاء دا وسیلہ پاندے رہے۔ انجی تے نہیں نا، حضرت آدم علیہ السلام 350 سال دعا کرتے رہے، حالانکہ اہل سنت و جماعت کا عقیدہ ہے کہ اللہ اپنے نبی دی دعا نو رد نہیں کرتا، یہ اہل سنت و جماعت کا عقیدہ ہے۔ لیکن جس ویلے کسی نبی دا امتحان لیا جاوے، اس ویلے اللہ پاک اس دعاواں تو، اس امتحان تو بعد انہاں دعاواں تو زیادہ اجر عطا فرماندا۔ 350 سال حضرت آدم علیہ السلام دعاواں کرتے رہے، ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ حالانکہ کیتا کی ہے، دانا ہی کھاتا ہے، اور دانا بھی کھاتا ہے اللہ دی رضا دے مطابق کھاتا ہے، حکم سی نہ کھائی، رضا سی کھانا ہے، اللہ دی رضا دے مطابق کیتا، پھر بھی 350 سال دعاواں کیتیاں۔ اور حدیث پاک دے اندر آندا ہے 350 سال دعاواں کرن تو بعد جس ویلے حضرت آدم علیہ السلام نے دعا کی تھی، یا اللہ تین واسطہ آئی تیرے آخر الزمان نبی محمد دا میری دعا نو قبول کر لائے، اتنا آواز آئی آدم اگر پہلے دن اس نبی دا واسطہ پا لینا تین 350 سال رونا نہ پہنتا۔ فرمایا میرے محبوب دا نام او دا واسطہ تے واسطہ ہی ایسا آوے، اگر پہلے دن واسطہ پا لینا تین 350 سال رون دی ضرورت ہی نہ پہنتی۔ بلکہ میرے آقا امام الانبیاء دے غلاموں، اللہ دے نبیاں نے صرف خود وسیلے میرے آقا امام الانبیاء دے نہیں پائے، بلکہ تمام نبیاں نے اپنی امتاں نو اپنے غلاماں دی تربیت بھی کی تھی کہ میرے اب ساڈے غلاموں دعا کرنی ہے، کوئی مشکل ویلا آ جاوے تے آخر الزمان نبی محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا وسیلہ پانا ہے۔ حضرت آدم علیہ السلام آخری وقت آیا نا، ایک دن اپنے بیٹے حضرت شیش علیہ السلام نے بلایا، بولو سبحان اللہ۔ حضرت آدم علیہ السلام بھی اللہ دے پیغمبر اور حضرت شیش علیہ السلام بھی اللہ دے نبی۔ حضرت شیش علیہ السلام کو بلایا تے بلا کے فرمایا پیارے بیٹے میرا پتہ کوئی نہیں میں کدوں اس دنیا تو چلا جاواں، لیکن میں تینوں ایک سبق دے لگا، میں تینوں ایک پیغام دے لگا، میرا پیغام یاد رکھنا۔ حضرت شیش علیہ السلام نے عرض کی تھی
عرض کی ابا جان حکم فرماؤ. فرمایا پیارے بیٹے اگر زندگی کے اندر کوئی ایسا موقع آ جاوے، کوئی مشکل کا وقت آ جاوے، زندگی کے اندر کوئی مصیبت آ جاوے، ابا جی کرنا چاہیے. فرمایا آخر زمان نبی محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم، انہاں دا نام لے لینا وے اللہ سارے مشکلات دور فرما دے گا. یہ تربیت کی تھی، یہ مشکلات دور نبی پاک علیہ السلام کا نام کرتا. اللہ حضور دے نام کی وجہ تو تکلیفاں دور کر دینا ہے. یہ حضرت آدم دی تربیت ہے، ساری انسانیت دے باپ دی تربیت ہے. تے جڑا اپنے پیو دی تربیت کے مطابق نہ چلے، لوگ آندے چھڈ دفع کر، یہ اپنے پیو دے نام فرمان. تے سنی الحمدللہ حضرت آدم علیہ السلام دے فرما بردار نے. اس واسطے جڑے نبی پاک علیہ السلام دے نام نامی اسم گرامی آپ دے وسیلہ پاک دے منکر نے، وہ حضرت آدم علیہ السلام دے بھی نافرمان لوگ نے، اور رب نے بھی انہاں تے لعنت کیتی ہے. پھر حضرت شیش علیہ السلام بھی اللہ دے نبی سن. عرض کردے نے ابا جان آخر زمان نبی دا نام؟ فرمایا ہاں. عرض کی ابا جان تانوں کس طرح پتہ لگا؟ فرمایا بیٹا یہ پتہ لگن دیا گلاں نہیں، میں تے ازمایا ہویا وے. میں تے جڑیاں گلاں ازمائیاں ہون وہ پکیاں تے پڈیاں ہوندیاں نے. فرمایا میں تے ازمایا وے. عرض کی ابا جان تانوں پتہ کس طرح لگا؟ فرمایا جدو اللہ کریم نے مینوں بنایا جنت چ جان دا حکم فرمایا، فرمایا جنت چ گیا تے جنت دے ہر دروازے تے لکھیا محمد الرسول اللہ. فرمایا اللہ کے نام دے نال آخر زمان نبی دا نام لکھیا ہویا وے، اور جنت دے اندر داخل ہویا، جنت دے ہر ستون دے اوتے اس آخر زمان نبی دا نام ہے، اور جنت دے ہر درخت دے اوتے اس نبی دا نام سی. ہر درخت دے ہر پتے دے اوتے اس نبی دا نام سی. تو فرمایا اینی گل ہی نہیں، فرمایا جدو میرے کو نسیان ہو گیا، دانا کھا بیٹھا، 350 سال دعاواں کیتیاں، تے جدو دعا اس نبی دے واسطے نال پائی تے رب فرمایا آدم اگر پہلے تیرے دا واسطہ پا لینا تو تینوں 350 سال رونا نہ پینا. فرمایا میں تے 350 سال دعاواں کرتا رہا وا، تینوں اس واسطے تلقین پیا کرنا وا تیرے تے مشکل وقت آ جاوے تو تینوں زیادہ دیر رونا نہ پوے. اس نبی دا واسطہ جلدی پا لوی. عزیزان گرامی، میرے آقا امام الانبیاء سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے غلاموں، میرے آقا امام الانبیاء دی آمد تو پہلا دعاواں قبول ہوندیاں میرے نبی دے وسیلے نال. نام نامی اسم گرامی حضور دے نام نامی اسم گرامی دی برکت دے نال. تے فرمایا جدو آ گیا نبی تے ہن منکر ہو گئے ہو. اللہ دا قرآن ہے، بولو اللہ دا قرآن ہے. بلکہ میرے آقا امام الانبیاء دے غلاموں، حضرت خالد بن ولید میرے آقا امام الانبیاء دے پیارے غلام، اور میرے آقا امام الانبیاء دی فوج سپاہ سالار حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ ایک جنگ دے اندر نا جنگ پہ لڑتے ہیں. اور اے یاد رکھو حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا امام الانبیاء دی فوج جیسے سپاہ سالار سن.
جس جنگ دے اندر بھی میرے آقا امام الانبیاء دے پیارے غلام گئے نے حضرت خالد بن ولید اللہ نے فتح عطا فرما دیتی. وہ دی وجہ کی سی وہ بھی میں عرض کرنا. ایک جنگ پہ لڑتے نے کہ حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ سر دے اتنے ٹوپی مبارک آپ دے تے ٹوپی تھلے ڈیگ پئی. بولو سبحان اللہ. جنگ لڑ دیا, مقابلہ ہو رہا دشمن دے نال, ٹوپی تھلے ڈیگ پئی. حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ آپ نے مقابلے کا جواب دین دی بجائے اپنی ٹوپی اٹھانی شروع کر دی. بولو سبحان اللہ. ٹوپی زمین تو اٹھائی. جس ویلے اللہ نے فتح عطا فرمائی, کچھ یار کہہ لگے, کچھ صحابہ کہہ لگے, اے خالد بن ولید تسی سپاہ سالار ہو, ایڈی غلطی, جنگ ہو رہی ہے, نیزے تے تلواراں پیا چلدیاں نے, تسی ٹوپی اٹھا لگ پے سو. فرمایا تانوں نہیں پتا اللہ نے فتح دیتی ہے تے اس ٹوپی دی برکت دی وجہ تو دیتی. صحابہ عرض کرنے لگیا خالد بن ولید فتح ٹوپی دی وجہ تو؟ فرمایا ہاں. فرمایا تانوں نہیں پتا اس میری ٹوپی کے اندر نبی پاک علیہ السلام دا منہ مبارک ہے, نبی پاک علیہ السلام دی زلف مبارک دا وال شریف ہے ٹوپی کے اندر. فرمایا اے ٹوپی پا کے جد میں میدان جہاد کے اندر چلا جانا وا, اس منہ مبارک دا صدقہ اللہ فتح عطا فرما دیتا. یا نبی یا نبی یا نبی زندہ آباد زندہ آباد زندہ آباد زندہ آباد. میرے آقا امام الانبیاء دے صحابہ دا عمل. فرمایا نام نام اس میں گرامی دی برکت وراء الورائے. میرے آقا امام الانبیاء دی زلف مبارک, میرے آقا امام الانبیاء دے منہ مبارک دی برکت. صحابہ فرماندے نے, حضرت خالد بن ولید فرماندے نے ہر جنگ دے اندر اللہ فتح عطا فرماندا ہے تے اس منہ مبارک دی وجہ تو عطا فرماندا ہے. یہ ہے میرے آقا امام الانبیاء دی فوج دے سپاہ سالار دا عقیدہ. جڑا میرے آقا امام الانبیاء دی فوج دے سپاہ سالار دا عقیدہ ہے, وہی اج دے سنی دا عقیدہ ہے. وہی اج دے سنی دا عقیدہ ہے. بلکہ آؤ مسلمان بھائیو, میرے آقا امام الانبیاء دے غلاموں, میرے آقا امام الانبیاء سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے غلام حضرت سفینہ رضی اللہ تعالی عنہ جا رہے سفر پہ کر دے قافلے دے نال. قافلے تو پیچھے رہ گئے. یہ نہیں کہ پہلے نبی جڑے نے مشکل وقت آوے تے نبی پاک علیہ السلام کا وسیلہ پاندے. میرے آقا امام الانبیاء دے صحابہ کرام بھی مشکل وقت آوے تے نبی پاک علیہ السلام کا وسیلہ پاندے. جا رہے سفر کرتے پہ جنگل سے, قافلے تو پیچھے رہ گئے. جنگل تو شیر نکلیا, بھکھا شیر, حضرت سفینہ تے حملہ کرن لگا. کہ لگا بندہ مل گیا ہے, شکار مل گیا ہے, تے بھکھا شیر تے شکار مل گیا, تے لگا نا حملہ کرنا حضرت سفینہ تے. حضرت سفینہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام دے غلام آپ فرما لگے شیرا انج میرے تے حملہ نہ کری, لاوارث سمجھ کے میرے تے حملہ نہ کری, میں نبی پاک علیہ السلام دا غلام ہاں. نبی پاک علیہ السلام دا غلام ہاں. پر میں اگر میرے تے حملہ کیتا, کل معاشر دے میدان دے اندر میرے آقا نے تینوں پوچھ لیا
میرے غلام تے حملہ کیوں کیتا ہے؟ دس پھر جواب کی دے گا؟ میرے آقا امام الانبیاء دا نام اس میں گرامی آیا. بات طویل نہ ہو جائے، اختصار کرنا چاہنا. جنگل دا شیر، درندہ جنگل دا، حضرت سفینہ دے قدمہ تے سر رکھیا تے زبان حال وچوں کی کہن لگا، او دا ترجمہ حافظ جلندری دی زبان سے کر لینے. آؤ مسلمان بھائیو، میرے آقا امام الانبیاء دے غلاموں، شیر کی کہنے لگا، شیر کیا سفینے تائی اور سن راہی راجا آندے شیر کیا سفینے تائی سن راہی راجا آندے جڑے غلام رسول اللہ دے، جڑے غلام رسول اللہ دے تے اسی غلام اونا دے. شیر نے نبی پاک علیہ السلام دے قدماں تے سر انور سر رکھیا وے مسلمانہ. جس ویلے سر رکھیا آندا پیا جے تو نبی پاک علیہ السلام دا غلام ہے، اسی تیرے غلام. تے علامہ اقبال بھی دا ترجمہ کیتا نا. علامہ اقبال شاعر مشرق فرمایا کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز کیا لوح قلم تیرے ہیں. میرے آقا امام الانبیاء دے غلاموں، حضرت سفینہ نے جس پھر نبی پاک علیہ السلام دا نام لیا مسلمانہ، جنگل دا شیر جڑا وے معافی منگدا پیا نبی پاک علیہ السلام دے غلام دے کولو، نالے عرض کردا پیا آندا پیا آؤ نبی پاک علیہ السلام دا نام لین والیا، میرے آقا امام الانبیاء دے غلاماں آٹ اور میرے نال چل، میں تینوں قافلے دے نال ملا دیواں، مدے ہور کوئی جنگل دا درخت جنگل دا جڑا درندہ تینوں نقصان نہ دے وے. میرے آقا امام الانبیاء دا نام اس میں گرامی لے آ جاوے کہ جنگلاں دے درندے جڑے نے وہ بھی حیا کر دے، جانور بھی حیا کر دے. نبی پاک علیہ السلام دے وسیلہ دا جنگل تے حیا کر دے، نبی پاک علیہ السلام دے وسیلے دا. اے جانور پتہ نہیں کیوں نہیں حیا کر دے، یہ آندے نے کرنا ہی نہیں چاہیے، وسیلہ جائز ہی نہیں. لیکن نبی پاک علیہ السلام دے وسیلہ پاک تو بغیر، نام اس میں گرامی دے وسیلہ پاک تو بغیر کوئی دعا قبول نہیں ہوتی. بلکہ نبی پاک علیہ السلام دے غلاموں، میرے آقا امام الانبیاء دے غلام اور نبی پاک علیہ السلام دے غلام جس جنگ اندر بھی جاندے، نبی پاک علیہ السلام دے نام اس میں گرامی دا واسطہ پاندے، اور تمام انبیاء اور نبی پاک علیہ السلام دے تمام صحابہ تو لے کے اج تک نبی پاک علیہ السلام دی امت دا یہ دستور چلے آ رہا وے کہ جدو بھی دعا کرتے ہیں نبی پاک علیہ السلام دے وسیلہ پاک نال کرتے، اور نبی پاک علیہ السلام دے وسیلہ پاک دے نال دعا کیتی. نبی پاک علیہ السلام دا نام اس میں گرامی لیا جاوے، اللہ دعا نو قبول فرما لیندا وے. صرف ایک موقع ہے اللہ نے ہر جگہ اپنے نام دے نال اپنے محبوب دا نام رکھیا وے. دعا تے دعا رہ گئی، تو نماز پڑھے تے تیری نماز مکمل نہیں ہوندی نبی پاک علیہ السلام دا نام نہ لوے تے.
تو کلمہ پڑھے تے تیرا کلمہ مکمل نہیں ہوندا نبی پاک علیہ السلام دا نام نہ لوے تے. اگر کوئی بندہ اینا کلمہ پڑھتا ہے لا الہ الا اللہ اگے نہیں پڑھتا محمد رسول اللہ تے فوت ہو جاتا ہے, جان نکل جاتی ہے, کیا بخشیا جائے گا؟ نہیں, بخشیا ادو جائے گا جب میرے آقا امام الانبیاء دا نام لے گا. کوئی نماز نہیں پڑھی کیونکہ موقع ہی نہیں ملا, یہ نہیں کہ نماز پڑھنی ہی نہیں, کلمہ پڑھیا نبی پاک علیہ السلام دا لا الہ الا اللہ محمد الرسول اللہ, وقت ہی نہیں ملیا, اس کے بعد نماز پڑھن دا, روزہ رکھن دا, قرآن دی تلاوت کرن دا, اور کوئی ذکر اذکار کرن دا موقع ہی نہیں ملیا, روح نکل گئی ہے. صرف میرے آقا امام الانبیاء دے نام اسم گرامی محمد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا نامی لین دی وجہ تو اس بندے دی نجات ہو جائے. یہ میرے آقا امام الانبیاء دا مقام ہے. اذان مکمل نہیں ہوندی میرے آقا دا نام نہ لیا جاوے, نماز مکمل نہیں ہوندی میرے آقا دا نام نہ لیا جاوے, یہ ساری چیزاں قبول ہوندیاں نے تے میرے آقا دے نام دی برکت دی وجہ تو. دعا ہے اللہ کریم نبی پاک علیہ السلام دے نامی اسم گرامی دا صدقہ اللہ اس ملک دے اندر سلامتی عطا فرمائے, اور اللہ کریم عالمی سطح تے مسلمانوں نو عزت اور مقام والا مرتبہ عطا فرمائے, اور اللہ نبی پاک علیہ السلام دے نامی اسم گرامی دی برکت دا صدقہ اللہ اس مرکز نو جلد از جلد پایا تکمیل تک پہنچائے, اور جڑے اس